کہندا جاواں سرداریاں غمخاریاں محمد تے ختم ہو گیاں دوبارہ جملہ پھر پڑھا گا مسجد دے در و دیوار گواہ ہو جان محبت دے نال بلند آواز دے نال سستی اتار کے بولے گا سبحان اللہ سرداریاں غمخاریاں محمد تے ختم ہو گیاں سرداریاں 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 غمخاریاں محمد تے ختم ہو گیاں دلداریاں دلداریاں من ٹھاریاں محمد تے ختم ہو گیاں سرداریاں سرداریاں ارے چن توڑ کے بکھاوے کیڑا پلکاں اُتے کھڑ جاوے کیڑا پلکاں اُتے کھڑ جاوے کیڑا اے عظمتاں سن ساریاں محمد تے ختم ہو گیاں اے عظمتاں سن ساریاں محمد تے ختم ہو گیاں سرداریاں سرداریاں غمخاریاں سرداریاں حضرات توجہ دے نال سماعت فرمائیے گا ایسا جملہ میرے آقا دی شان دا پیش کراں گا کیوں نہ کہندا جاواں میں پورے وثوق دے نال کہاں گا اپنے صدر محترم قائد عبدالرزاق مغل صاحب دی موجودگی دے اندر شیخ صاحب ایسا جملہ پیش کراں گا میرے آقا دی شان دا جدوں پیدائشی طور تے گنگے دے کناں دے اندر میرے آقا دی شان دا جملہ جائے گا پیدائشی طور تے گنگا بندہ کہے گا اللہ سونیا کاش کیا جمینو زبان عطا کر دیندہ اللہ جی میں بھی تیرے پیارے محبوب دی شان دا ایڈا سونا جملہ سن کے محبت دے نال کہندا سبحان اللہ زبان والے جملہ میں دیاں گا خطے کہنا پڑے گا میں شرد وچ بچاوے کیڑا اللہ سونے نو مناوے کیڑا میں شرد وچ بچاوے کیڑا اللہ سونے نو مناوے کیڑا حبداریاں وفاداریاں محمد تے ختم ہو گیاں حبداریاں ماشاءاللہ حجازی صاحب نے ماشاءاللہ رونقاں لگا دی دیا اللہ دی قسم مبارک بات مستحق ہو لوگ جنہاں نے اس جنگل دے اندر منگل لگایا کیوں نہ کہندا جمع توجہ دے نال سماعت فرمائیے گا اس کلام دا آخری جملہ رتبہ کسے بھی پایا ہی نہیں پیدائشی طور تے گنگا نہیں بولے گا جس بندے دے ہاتھ دو میں کام کر دینے اپنے دو میں ہتھانو لڑا کے ختم نبوت دا نعرہ بلند کرے گا تاجدار ختم نبوت اللہ دی قسم اگر میں آج جیتی بھی کماتے کیا جا سکتا ہے اللہ
اللہ سونیا ختم نبوت جس بندے دے ہاتھ نہ اٹھن اللہ کرے او کدی بھی نہ اٹھن تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت حجازی صاحب ادھر آؤ بھی تے ہتھاں نوں لڑا کے نعرہ بھی بلند کر دیا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت نبی کوئی آنا ہی نہیں نبوت دیاں کھلواریاں محمد تے ختم ہو گیاں سرداریاں ہم خاریاں محمد تے ختم ہو گیاں غم خاریاں دلداریاں محمد تے ختم ہو گیاں میں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی نعت رسول مقبول کے صرف 3 جملے پیش کیے اب میرے دامن میں صرف 3 جملے آپ وہ سماعت فرما لیجئے گا فکر آخرت بیان ہو رہی تھی تو میں فکر آخرت کے کلام کو تھوڑا سا آگے لے کے چلتا ہوں توجہ سے سماعت فرمائیے گا جند غم نال جوڑے گئی ہے دبنگ تھوڑی سی کام کرو جند غم نال جوڑے گئی ہے رونقاں مک گئیاں ماں جدوں دی ٹر گئی ہے رول دے پھر دے جنہاں دیاں ماں منا رہیاں دپاں ساڑے سر تے چھاں منا رہیاں رول دے پھر دے جنہاں دیاں ماں منا رہیاں رول دے پھر دے جنہاں دیاں ماں منا رہیاں دپاں ساڑیا سر تے چھاں منا رہیاں دپاں ساڑیا سر تے چھاں منا رہیاں جنہاں نے بھی ماں نو راج کر لیا اپنی خالی جھوڑی نو نان بھر لیا ہاں اپنی خالی جوڑی نو نان بھر لیا رب نے ایسا بخشیا خطا منا رہیاں دپاں ساڑیا سر تے چھاں منا رہیاں رول دے پھر دے جنہاں دیاں ماں منا رہیاں دپاں ساڑیا سر تے چھاں منا رہیاں او دے کول پوچھ لے جدی ماں مر گئی وس دی دنیا بچیاں دی ویران کر گئی ہاں وس دی دنیا بچیاں دی ویران کر گئے رول گئے نیو ماں دیاں نگاواں نہ رہیاں دپاں ساڑیا سر تے چھاں منا رہیاں اور بڑا کی توجہ طرف جملہ کہنا پڑے گا کہ جوں دی ماں دی قدر کر ذرا نہ دیر لا رل مل کے رہیے سارے اسی بہن تے بھرا رل مل کے رہیے سارے اسی بہن تے بھرا ہاتھ نے خالی ماں دیاں جساں منا رہیاں دپاں ساڑیا سر تے چھاں منا رہیاں اور ماں مری تے باپ مرے گھر بیلا شالا مرننا بیر کسے دے تے اجڑ جاندہ جے میلا
مسافر دعا کر چلے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔